دوستوں تے بدر تو 30 کلومیٹر سائڈ تے میں تاڑے سامنے نقشہ بنن لگا ہوں کملی والے محبوب حضور کا بھی ایمان دینا نان کا پھرن گئے نہیں نان کے ہر کوئی پیار نہ جاندا ہے کملی والے محبوب نو ماننے والا تیرے میرے مدنی کریم دی مان نال ازل دا پیغام آ گیا وے موت دا پیغام آ گیا وے فرمایا ام ایمن نیڑے آویں آمنا ذرا حوصلہ کر تیرے میرے مدنی کریم آقا دا بازو پکڑیا وے ماں آمنا اگے ودیاں نہیں کدی سجے ویکھدیاں کدی کھبے ویکھدیاں نہیں کدی دائیں ویکھدیاں کدی بائیں ویکھدیاں نہیں نیامنا ذرا حوصلہ کر میرے کملی والے محبوب نو ماننے والا ادھر ام ایمن دائی قریب بیٹھی ہے منٹ 10-15 دی گل ہے میں اجازت چاہواں گا سنیا جے لفظ پھر والے ام ایمن ویکھدیاں پیاں نہیں حضور دی عمر 6 سال دی ہے ماں آمنا حضور دے والد محترم دنیا تو جا چکے نہیں تے جے والے ام ایمن دا بازو پکڑے آئی حضور دے ہاتھ وچ ہاتھ دتا وے فرمایا لی ام ایمن مینوں بابے والا پیار دیوی مینوں بہنا والا پیار دیوی نی آمنا ذرا حوصلہ کر نی ام ایمن دنیا دے تے گل سننا نی آمنا ذرا حوصلہ کر نی چ آمنا حوصلہ کر پاک نبی دی ماں پاک آمنا کھڑیاں نہیں اس وقت دی شریف النفس عورت کھڑی ہے جڑے حضور دے ہاتھ وچ آتے آیا وے حضور اپنی ماں ول ویکھدے پے نہیں حضور قبلہ کاری سب کملی والے محبوب دی عمر 6 سال دی ہے تے مقام ابوارے دا ٹلا ہے تے میرے نبی کریم اس پہاڑی تے کھڑے نے تے وچ ریت پردیس آ گیا ہے اما ٹرن لگی ہے باپ تکیا نہیں فرمایا دی ام ایمن تینوں بابے والا پیار دیوی اینوں بہنا والا پیار دیوی ماں ام ایمن کہندیاں نی آمنا روندی کیوں وے کہندی نی ام ایمن ماما باج ہنیرے ہندئی ماما باج بچے رول جاندئی اینو کنا نہ لگ کے رول نہ دیوی اینو ماں یاد نہ آن دیوی نیامنا ذرا حوصلہ کر نی ام ایمن اگے نے بابا نہیں تکیا ساجی اماں بھی ٹر چلی تیرے میرے مدنی کریم اماں دے ہونٹاں تے ہونٹ رکھے کملی والے محبوب ویکھ دے پہلے اماں دیاں اکھاں ڈول دیا پیاں نے محبوب رون لگ پے ماں دے ہونٹاں تے ہونٹ رکھے تیرے میرے مدنی کریم آندے اماں روندی کیوں وے میرے پترا وے میرا چن محمد وے میرا لاڈ محمد وے میرا مکھن محمد وے میری ملائی محمد وے میرا پیار محمد وے میرا سون محمد وے میرا لاڈ محمد وے میری جوان محمد وے میرا جین محمد وے میری جوانی محمد وے میرا بڑھاپا محمد وے میرا جہان محمد وے میری زندگی محمد وے پترا سینے نہ لگ جاؤ میرا رونا کڑی دی کڑی تیرا رونا ساری عمران دائی اما رون دی کیوں وے پترا لوکاں دیاں ماواں ٹرن بھراواں نو ہاتھ دے کے آندیاں نے میرے منہ پتر دا خیال رکھی بہناں نو ہاتھ پڑاؤندیاں نے تیرے نال کے جمیا ویر بھی کوئی نہیں بہن بھی کوئی نہیں جویں میرے یار دا پتر شفیق دا احمر لوکا 19-20 سال دا پتر کالے جاندیاں ایکسیڈنٹ ہویا تے اللہ نو پیارا ہو گیا تے ایک پتر دنیا تے اور سبے پیڑاں نے مندیاں پر مندی براواں دی پیڑ او پیڑاں کیویں چلدیاں مر گئے جلہر دے ویر ایڈا سونا کڑیل جوان میں تصویر ویکھی اینو پوچھو میں رون لگ پیا او دی اماں کول وی پے کے رویا اے دے کول وی پے کے رویا پتر موئے نہیں پھول دے ناصرہ پاویں ہو کے مرن فقیر او پینا کیویں جیوندیاں مر کے جلہاں دے ویر او لوکاں دیاں جدی اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے امام زین العابدین کربلا وچ نے امام زین العابدین کربلا وچ نے سجدہ زینب آندیاں نے جڑے پترا بدنے ویکھے آئے حسین دی پین رو رہی ہے حسن دی پین رو رہی ہے امام زین العابدین ویکھدے نے آدھے پھپھی روندی کیوں وے تے ویراں دیاں لاشاں کٹیاں
پئیاں نے امام زین العابدین دی پھپھی ہے پتراں دی لاش سائڈ تے اے شفیق بڑا صبر والا ہے میں تصویر ویکھ کے اودوں دا رو رہا ہے ایڈا سونا بچہ تصویر بنا کے اللہ نے بھیجی وہ نوجوان کی تصویر ویکھو کلیجہ پھٹ جاتا ہے اللہ جاندا درد والا جملہ کواں بڑے دل والے امام زین العابدین دے نے اپی روندی کیوں وے ادی وے پترا لوکاں دیاں جدی اجڑن تیاں ٹر جدیاں نے پکے میں اجڑی کس پاسے جاواں سورے پکے پترو ہاتھ جوڑاں گا بھراواں دنیا دے تے لوگ بھیناں نہ چھڈیا جے میں ویکھیا جے بھیناں دا جہان بھراواں نہ وسدا ہے ایتھوں ٹیلی فون کرے ویر خیر بھین جڑا ویر تیرے نال بولدا نہیں اج اللہ نو پیارا ہو گیا ہے پیدا کرن والے دے قسم اٹھا نہیں ٹیلی فون بند ہون تو پہلا آندی ہے ویرو مینوں ماڑی نہ سمجھیا جے ویر دا کفن میں لے کے آونا آخری جوڑا میں لے کے آونا جویں حسین دی بہن زینب کربلا چکیا سی سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری وہ مٹ گئے لوگوں میں کروڑ دا بھائی وال ہوا 50 لاکھ میرا 50 لاکھ کسے دا تے میں کسے بھائی وال نو آکھاں میری جُتی پالش کر انہیں آکھنا میں نہیں کرنی برابر دا حصے دار ہے کاری صاحب بہنا جگ تے ایسا رشتہ جے بھرا دے وچ حصے دار بھی ہوندیاں نے بھراواں دیاں جُتیاں بھی پالش کر دے دیاں نے اے مر تیریاں بہنا رو کے یاد کر دیاں اج روندیاں تیریاں بہنا کر آ جا سونے ویریا تیریاں بہنا رو رو تھکیاں ویکھ وے ویرا ہنجو تھکیاں تیریاں ڈیکاں چ وی رکھیاں میرے آ سونے آ پیارے آ ویرا ڈیکاں دے وچ رہ گئیاں اج روندیاں تیریاں بہنا گھر آ جا سونے ویریا میں جملہ کواں گا بہنا بھی انمول رشتہ ہے گھر چ حصے دار بھی ہے بھراواں دیاں جُتیاں بھی پالش کر دیندیاں نے بھراواں دے تسمے بھی بند کر دیندیاں نے او میرے پترو اج ہاتھ جوڑ کے جاواں گا تقریر دا آخر پلے بن کے جاؤ لفظ جا کے بہناں نو فون کرو بہن چھتی آ تیری لوڑ پے گی گل سیویاں دی نہیں گل پھیونیاں دی نہیں اوے گل ویرا شیمپو دی نہیں اے 5 کلو سیویاں تے فیصلہ آبادوں بھی لب جاندیاں نے لاہوروں بھی میری بہن بھی ایتھے تاڈے غلام آباد پہ آئی ہے میں لاہوروں عید لے کے آواں اے تے لاہوروں بھی لب جاندیاں نے اے تے سیویاں کاری صاحب لہل پوروں بھی لب جاندیاں اے چنیوڑ تے پوانے تے جنگ چوں بھی لب جاندیاں نے اے تے ویرا فیصلہ آباد پنڈی ملتان چوں بھی لب جاندیاں گل سیویاں دی نہیں اے تے ہر منڈی چ لب جاندیاں پر کربلا چ زینب نو پوچھ سیویاں لے کے آن والا ویر اس منڈی چ نہیں لبدا سیویاں لے کے آن والا بابا اس منڈی چ نہیں لبدا آندے تلوار دے پھٹ مل جاندے زبان دیاں بولیاں مرن تے مجبور کر دے دیاں نے جدن سسا میں نے مار دیاں ایڈی ساؤندی تیرے پرا مگر کیوں نہ ہوندے ایڈی ساؤندی تیرے چاچے تائے کیوں نہ ہوندے ہاتھ جوڑاں گا او لوگو جنہاں دے پرا مر جن مامے دیاں تیاں نو پرا پڑھ کے وکھایا کرو ہرون اج میرے کول پیار لے لاؤ جدوں آویں اس مامے ول اے دیاں تیاں نو احمر بن کے وکھایا کر تیرے ہتھاں چوں دی جان نکلی ہے تو ہسپتال لے کے گیا سا ویر ویراں دے دردی ہوندے ویر ویراں دیاں باواں اوے باپ سرا دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں اوے کلا ہاتھ توپ نہیں سکدا تے سجا کھبے نو توندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا
ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਜਾਦੀ ਉਜੜਨ ਤੀਆਂ ਉਤੋਂ ਕੋ ਉਦਣ ਤੀਆਂ ਮਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਆ ਚਾਚੇ ਫਰਾਡੀਆਂ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਮਾਮੇ ਫਰਾਡੀਆਂ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਜਦੋਂ ਮਰ ਗਏ ਨੇ ਨਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ, ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਸਿਰ ਤੇ ਆ ਪਿਆਰ ਦਿੰਦੇ। ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਇਹ ਸਭ ਝੂਠ ਤੂਫਾਨ, ਫਿਰ ਭਤੀਜੀਆਂ ਜਵਾਨ ਹੋ ਜਾਂਦੀਆਂ।